راشل میں سابق وزیر حکومت آزاد کشمیر اور نائب صدر پیپلز پارٹی آزاد کشمیر چودھری افسر شاہد نے برطانیہ میں آزاد کشمیریوں اور پاکستانی کمیونٹی سے کہا کہ وہ بھارتی وزیراعظم مودی کی برطانیہ آمد پر بھرپور احتجاج کریں تاکہ بھارت کا بھیانک چہرہ بے نقاب ہو سکے۔ دنیا نیوز سے خصوصی گفتگو میں انہوں نے مزید کیا کہا، جانتے ہیں ساکھ چودھری کی اس رپورٹ میں۔ آزاد کشمیر نے سابق وزیر تے نائب صدر پیپلز پارٹی آزاد کشمیر چودھری افسر شاہد نے آخیا ہے کہ برطانیہ وچ وسنے لے کشمیری وزیر اعظم مودی نے برطانیہ آشنے پر متحد ہوئے تے انہوں نے خلاف مظاہرے کرن۔ راشٹل وچ لالے علی اسکر نے کار دنیا نیوز نال گلاں کرنے ہویا افسر شاہد نے آخیا کہ انڈیا تے عالمی برادری کشمیریوں نال کیتے ہوئے وعدے پورے کرن۔ ساری پہلی نسل نال وعدہ کیتا گیا سی کہ کشمیریاں کی یہ حق دساں کہ وہ اپنی مرضی نال چاہے ہندوستان نال جان چاہے پاکستان نال جان۔ پنڈت جواہر لال نہرو نے کشمیریاں نال وعدہ کیتا سی، وہ وعدہ پورا نہیں کیتا۔ کشمیری کچھ نہیں منگنے پہ، صرف وہ آخنے پہ کہ جڑا ساڈے نال وعدہ کیتا سی دنیا نے، جڑا ساڈے نال وعدہ کیتا سی پنڈت جواہر لال نہرو نے، وہ وعدہ پورا کرو۔ مودی برطانیہ نے دورے پر آ رہا، کشمیری جڑے اس برطانیہ وچ رہنے نے انہوں نے کیا ذمہ داری بننی ہے، انہیں کیا کرنا چاہینا؟ ضرورت ہی سنورنی ہے کہ اس خونی وزیر اعظم نے، اس جلاد وزیر اعظم نے، اس دہشت گرد وزیر اعظم نے خلاف بھرپور آواز متحد ہوئی تے بلند کیتی جائے تاکہ اپنے کشمیری جڑے ساڑے مقبوضہ کشمیری بسنے والے کشمیری ہے انہاں کی یہ احساس ہوئے کہ اساں کلے نہیں ہاں، ساڑے بھیڑا بھرا جڑے دنیا جتھے گزرے بھی آئے ساڑے واسطے آواز بلند کرنے پہ۔ انہاں آخیا کہ منگلا ڈیم اپ ریزنگ نے ویلے جڑے وعدے کیتے گئے سن وہ وعدے اجے تک پورے نہیں ہوئے۔ فیلنگز جڑیاں سن سڑیاں مابتانیاں داستاناں جتھے رقم سن وہ ساریاں جگہ اساں پانیاں نے نظر کری چھوڑیاں کہ پاکستان وچ روشنی ہو سی، پاکستان سبز و شاداب ہو سی اور کشمیریاں کی بھی اس نہ فائدہ ہو سی۔ حالت یہ آ کہ اتنی بڑی قربانی ایک واری نہیں دو واری دینے تو بعد اج حالت یہ آ کہ اساں پانی لونے پہ میرپور واسطے منگلا ڈیم وچوں تو اساں کی پانی نہیں دتا جائی رہا۔ کہ آزاد کشمیر نی عدالت نے سپریم کورٹ نی ڈگریاں لوکاں چاہیاں وا کہ انہاں کی معاوضہ دتا جائے، واپڈا معاوضہ نہیں دینا پیا اور آزاد حکومت بھی اپنا فرض جڑے پورا نہیں کرنی پی۔ انہاں آخیا کہ پیپلز پارٹی نی حکومت نے اپنے دور وچ تعلیم پر خصوصی توجہ دتی سی تے موجودہ حکومت اچھی طرح سارے منصوبے بند کری اوڑے ن۔ اساں نے دور وچ تعلیم پر فوکس کیتا گیا، پانچ سال جڑے 65 سال کوئی ادارے نہیں سن بنتے، تین میڈیکل کالج، پانچ یونیورسٹیز اور سینکڑے نے اصحاب پر تعلیمی ادارے اس گلے واسطے بنائے گئے سن کہ اے وہ بنیاد ہے جڑی قومانی زندگی کی تبدیل کری چھونی ہے۔ اس پورے پانچ سال نے کم کی جڑا لوکاں نے منگاں خواہشاں اور آرزوؤں نے مطابق سی اس کی ملیہ میٹ کری چھوڑیا نے۔ میں کہ نہیں سمجھ لگنا پیا کہ کس طرح اس کی گوڈ گورننس آخی سکنے پیا۔ چودھری افسر شاہد راہ مزید آخیا کہ وزارت امور کشمیر ختم کیتی جائے نہ کہ کشمیر کونسل۔ کشمیر کونسل اس بارے منائی گئی سی کہ وزارت امور کشمیر نہ جڑا گندہ ترین اور گناونا ترین جڑا رول سی آزاد کشمیر اچ اس کی ختم کیتا جا سی اور کشمیر کونسل ہو سی، پاکستان نے لوگ بھی ہو سن، کشمیر نے لوگ بھی ہو سن، سو کوآرڈینیشن اور ایک امانگی جڑی ہے بنسی اور ایک سمت پر ادارے جڑے نہ ٹورے جا سن۔ وزارت امور کشمیر بھی اتھے ہی مسلط ہے، کشمیر کونسل بھی بنی گئی ہے۔ ضرورت ہی سمر نہیں ہے کہ وزارت امور کشمیر ختم کیتی جائے اور کشمیر کونسل نے جڑے اختیارات منتخب نمائندیاں کی ہونے سن انہیں منتخب نمائندیاں کی لبن جڑا کہ آئینی مسودہ تیار ہے۔ چودھری افسر شاہد اوراں برطانیہ وچ وسنے لے کشمیریاں کی اپیل کیتی ہے کہ وہ کٹھے ہوئی تے مسئلہ کشمیر کی دنیا نے سامنے اجاگر کرن۔ اسحاق چودھری، دنیا نیوز، روچڈل۔